ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري يفقهوا قولي. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك
ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى والضحى والليل إذا سجى قسم چاشت وقت دی اور رات دی جدو چھا جائے ما ودعک ربک وما قلى اور نائی تو آٹھے رب نے تو آنو چھڑیا ہے اور نائی تو آٹھے تو بیزارے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اور البتہ تواڈی پچھلی زندگی نالو پہلی بہتر ہوئے گی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى اور تواڈا رب تواڈے تے راضی ہو گیا ہے اور تسی اپنے رب تے راضی ہو جاؤ گے أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى اور کیا نہیں پایا اسانے توانو یتیم تے پھر جگہ عطا کر دی تھی واضح الاحترام معزز سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد لا تعداد بے شمار کروڑوں درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تہاڈے اور میرے دلا دی بہار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس مقام عالی شان کو میں اس وقت بیان کیتا اے مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 30واں پارے دا رکوع 18واں سورت دا نام سورہ ضحیٰ سورت دا ابتدائی مقام ہے اللہ رب رحمان نے ساری مخلوقات وچوں
سب نالوں افضل آلہ انسان نو بنایا اور پھر انساناں دے وچوں ایسی جماعت دا انتخاب کیتا کہ جیڑی جماعت 1,24,000 کم و بیش تعداد تے مشتمل ہے۔ اللہ مالک نے اس جماعت نو سارے نالوں افضل بنایا، اشرف بنایا اور بہترین بنایا، جنہاں نو انبیاء کہا جاندا ہے، اور انہاں نبیاں دے وچوں ساری کائنات دے تاجدار آمینہ دلال بیکر حسن و جمال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نو سارے نالوں افضل بنایا، اور آپ دی ذات پاک دا اگر مطالعہ کیتا جائے اوندے واسطے اللہ دے قرآن دا مطالعہ کیتا جائے۔ قرآن صاحب قرآن علیہ السلام دا تعارف پوری طرح پیش کردہ نظر آ رہا ہے، اور آپ دی حیات طیبہ اور حیات مبارکہ دے ہر پہلو دی اللہ دا قرآن نقاب کشائی کردہ نظر آ رہا ہے، اور آپ دا عام لوگاں نالو فرق اے بھی واضح ہے کہ دنیا دے اندر کوئی جناب ایک لیڈر ہے، کوئی مفتی ہے، شیخ الحدیث ہے، عالم دین ہے، کوئی اینا دی سیرت لکھن واسطے اپنی قلم نو حرکت دیندا ہے، او اینا دی پیدائش تو شروع نہیں کرے گا، اینا دے ایام جوانی تو شروع کرے گا، جی فلاں ادارے چ پڑھدا رہیا ہے، فلاں ادارے چو فارغ ہویا ہے، فلاں کالج چ داخلہ لیا ہے، فلاں یونیورسٹی دے اندر پڑھدا رہیا ہے، فلاں سن دے اندر انہیں فلاں ڈگری حاصل کیتی ہے، فلاں سن دے اندر انہیں فلاں ڈگری حاصل کیتی ہے، پر میں قربان جاواں میرے آقا علیہ السلام آپ دی سیرت لکھن واسطے کوئی اپنی قلم نو اٹھاندا ہے، او آپ دی جوانی تو شروع نہیں کرے گا، آپ دے لڑک پن تو شروع نہیں کرے گا، نہ آپ دے بچپن تو شروع کرے گا، نہ آپ دی پیدائش تو شروع کرے گا۔ اگر اللہ دے قرآن نو دیکھیا جائے، قرآن نے بھی پیدائش تو شروع نہیں کیتا، بلکہ بہت پرانی گل ہے جن دا تذکرہ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال والی کرام اعلان فرماندے نے، اللہ فرماندے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم
من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، بہت پرانی گل ہے، اجے دنیا دا نظام نہیں بنیا، قرآن اعلان فرما رہے ہیں میرے آقا ہجے دنیا تے تشریف نہیں لے آئے، نا ہجے کائنات دا نظام بنیا نہیں، نبیاں دی پیدائش دا سلسلہ شروع نہیں ہویا، میرے اللہ ذوالجلال والاکرام انج عالم ارواح دے اندر سارے نبیاں نو اکٹھیاں فرما لے۔ اور گزشتہ پچھلا جمعے دے اندر میں اعلان فرمایا سی ایک وعدہ جیرا رب العالمین نے میرے اور تواڈے کولوں لیا ہے، فرمایا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ، ایک اے وعدہ ہے کہ جیرا رب العالمین نے ساری انسانیت دے کولوں لے آئے، فرمایا میرے بندیو کیا تسی مینو اپنا رب مان دیو تے نہیں؟ تے سارے یک زبان ہو کے آندے نے کالو بلا، سارے اوتھے رب دے نال وعدہ کر کے آئے، نہیں تے نال ہی نا ایک اور وعدہ رب العالمین نے جیرا خاص نبیاں دی جماعت کولو لے آئے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، رب العالمین نبیاں کولو وعدہ لے رہے نے۔ ایتھوں پتہ لگدا ہے کہ میرے آقا دا تذکرہ پہلا ہی ہو چکیا ہے، نہ دنیا دا نظام بنیا ہے، نہ نبیاں دی پیدائش دا سلسلہ شروع ہویا ہے، میرے آقا دا تذکرہ پہلیاں امتاں دے اندر بھی ہو رہا ہے۔ آؤ نہ ذرا تھوڑا جنہ اور اگے لے چلنا، اللہ دے قرآن نو سماعت فرمانا۔ اور اج میں جیرے اپنے عنوان جس حوالے دے نال اپنی چند گزارشات اور معروضات تو گوش و گزار کرنا چاہنا وا کہ میرے آقا اس دنیا تے آئے نے، اتنا مقام ملے ہے، اینی شان ملی ہے، اور نبی پیدا ہویا تے یتیم پیدا ہویا۔ آج میں انشاءاللہ یتیم مکہ دے حوالے دے نال اپنی چند گزارشات اور معروضات ساڈے گوش گزار کرنا چاہنا وا۔ میرے پاک پیغمبر علیہ السلام ہجے دنیا تے تشریف نہیں لے آئے، آپ دے تذکرے چرچے پہلا ہی دنیا تے ہو رہے ہیں۔ آپ ہجے دنیا تے تشریف نہیں لے آئے، اللہ دے آن والے جیرے نبی نے آپ دیاں خوشخبریاں سنا رہے نے۔ اللہ دے بڑے پیارے نبی جناب عیسیٰ علیہ السلام آپ اپنی قوم نو اعلان فرما رہے نے، فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ، فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، جناب موسیٰ کہہ رہے نے اے میری قوم والے، وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدق
لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ اے میری قوم والےوں، میں تو وانو ایک خوشخبری سنان لگا وا جی، اللہ دے پیارے نبی جی خوشخبری کی ہے، فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ۔ اے بنی اسرائیل میری قوم والے، ان دے اندر شک کوئی نہیں کہ میرے تو بعد ایک نبی آئے گا، میرے تو بعد ایک بشر آئے گا، مصدقا لما بین یدی من التوراۃ۔ میرے آقا دا تذکرہ تورات دے اندر ہے، جڑے جناب عیسیٰ اپنی قوم نو سنا رہے نے، ومبشرا برسول یاتی، ایک رسول آئے گا، من بعد اسمہ، میرے تو بعد، من بعد اسمہ احمد، جن دا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام ہجے دنیا تے آئے نہیں، آپ دے تذکرے تے چرچے پہلا ہی دنیا تے ہو رہے نے، اور اللہ دے بڑے پیارے نبی آن والے جناب عیسیٰ اپنی قوم نو دس رہے نے۔ آؤ میں ذرا اس تو تھوڑا جینا اور اگے لے جاواں، اللہ دے بڑے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام آپ نے کعبۃ اللہ دی تعمیر نو مکمل فرما لیا تے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ جناب ابراہیم نے اللہ دا گھر بیت اللہ دی تعمیر مکمل فرما لئیے، اور پنجاب دے رہن والے او باسیو ایتھوں اے بھی پتہ لگدا ہے کہ اے مسجداں بنانیاں رب دے گھر بنانا اے نبیاں دی سنت تے نبیاں دا شیوا ہے، اور میں قربان جاواں جدے کولو رب کم لے لوے اونوں کوئی پوچھ نہیں سکدا۔ اتنی بڑی ڈیوٹی اور اتنی بڑی ذمہ داری جڑے اللہ دے نبی پوری فرما رہے نے تے نال دعاواں فرما رہے نے۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ، فرمایا اے عرشاں دے مالکا، میں تے میرے بیٹے اسماعیل نے تواڈا گھر بیت اللہ دی تعمیر مکمل فرما لیے تے نال ہی ہن دعاواں کر دے پے نے، ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ کن سادے رہن والے او بھاسیوں، یار سجدے دے اندر سر رکھ کے اس مالک دا شکریہ ادا کریا کرو کہ مالک دنیا دا نظام ہے، کوئی جناب فحاشی دے اڈے چلا رہے آئے، کوئی سلمہ چلا رہے آئے، کوئی ٹھیٹھل چلا رہے آئے، مالکہ تیرا کروڑوں بار شکر ہے تو اپنے اس گناہگار بندے کو لوگ کم لے رہے ہیں تے اپنے گھر دا کم لے رہے آئے، اپنے دین دا کم لے رہے آئے۔
اور جناب ابراہیم بھی اے ہوئی دعاواں فرما رہے نے ربنا تقبل منا اور جان دے ہونا ان دے اندر شک کوئی نہیں مسجد خوبصورت بھی ہووے مسجد جناب ہر رونق ہووے مسجد دے اندر مسجد خوبصورت بھی ہووے دے اندر شک کوئی نہیں جیری کام ضروری ہے کہ مسجد نو آباد کیتا جائے اندے واسطے جد و جہد کی جائے ہائے ایک وقت سی کہ جدو مسجداں کچیاں ہویا کر دیاں سن نمازی اس دور دے پکے ہویا کر دے سن اج ساڈی بدبختی دا عالم ہے کہ اج مسجداں پکیاں نے تے نمازی کچے نے دعا کرو اللہ سانو سارے آنو نمازی پکیاں بنا دے جناب ابراہیم دعا کر رہے ہیں ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم مالکا اساں تیرا گھر بنا لے آئے تے سانو مواہد ہی رکھی تے نال سانو حج دے طریقے سکھلا دے تے نالی ہن اگلی مین دعا کر دے پینے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم جناب ابراہیم ہاتھ اٹھائے نے باپ تے بیٹے نے تے دعاواں کر دے پینے اے عرشاں دے مالکا اے تیرا گھر بیت اللہ تے بنا دیتا ہے ان اندے خطیب واسے دعاواں کر رہے ہیں اندے امام واسے دعاواں کر رہے ہیں مالکا اینا دے وچوں ہی ایسا رسول کل دے یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم مالکا چہرہ اینا دے وچوں ہی ہوئے تے تیریاں ایتا اینا دے پر کے سنائے تے نال اینا نو کتاب و حکمت بھی سنائے کنجا دے رہن والے او باسیو ایتھو پتہ لگا کہ میرے آقا جے دنیا تے آئے نہیں آپ دا تذکرہ پہلیاں امتاں دے اندر ہو رہا ہے اور میرے آقا آپ فرمایا کر دے سن بشارت عیسیٰ دواء البراہیم بشارت عیسیٰ وواز الکریم دواء البراہیم عند الحکیم میں اپنے بھائی عیسیٰ دیاں خوشخبریاں تے بشارتاں دا نتیجہ بن کے آیا وہاں تے اپنے باپ ابراہیم دیاں دعاواں دا نتیجہ بن کے آیا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام یہاں میں دوسرے الفاظ دے اندر اس طرح کہلان کہ جس نبی دا تذکرہ تورات اندر جس نبی دا تذکرہ انجیل اندر تسی پوچھو گے دلیل کی ہے جناب میرے پاک پیغمبر علیہ السلام آقا انج تشریف فرمان ہے نال آپ دے صحابہ بھی موجود نے تے آقا فرمان دے نے صحابیوں ایک نوجوان بچہ ہے یہودی ہے ایک نوجوان بچہ جیرا میرا بڑائی ادب کردہ ہے اور تسی جان دے ہو
کئی لوگ ہوندے نے جڑے اپنے مذہب دے بھی نہیں ہوندے، اپنی جماعت دے بھی نہیں ہوندے، اپنی تنظیم دے بھی نہیں ہوندے، او ادب بھرا کر دے نے۔ این جینا ایک یہودی ہے میرے آقا دا بڑا ادب کردا ہے۔ آقا فرماندے نے صحابیو او نظر نہیں آ رہا، تے بتایا گیا ہے اللہ دے پیارے نبی جی او بچہ تے بیمار ہے یہودی ہے۔ میرے آقا فرماندے نے صحابیو چلو پھر ان دی تیمار داری کر آئیے، چلو پھر ان دی بیمار پرسی کر آئیے۔ میرے آقا نے صحابہ نو لے آئے، آپ اس یہودی دے گھر چلے گئے نے تے جا کے ان دی بیمار پرسی کی دیئے۔ لگ گئی پیا بچہ بیمار ہے، موت و حیات دی کشمکش دے اندر ہے، انج لگدا ہے کہ ہن زندگی دیاں ساواں زیادہ وفا نہ کر سکن۔ میرے آقا نے جا کے ان دی بیمار پرسی کی تھی تے لگ گئی نا اس بچے دا باپ یہودی جیرا اپنی کتاب پڑھن دے آئے تے میرے آقا پوچھ دینے او کتاب پڑھن والے مینوں اے تے دس کیا تواڈی کتاب دے اندر میرا تذکرہ موجود ہے؟ کیا تواڈی کتاب دے اندر میرا ذکر ہے کہ نہیں؟ تے او کہن لگا نا جی تواڈا ذکر ساڈی کتاب دے اندر اے نہیں ہو سکدا۔ تے لاگئی پیا بچہ موت و حیات دی کشمکش دے اندر اپنے جسم دیاں ساریاں توانائیاں نو اکٹھیاں کر کے آندا ہے اے اللہ دے پیارے نبی جی میرا باپ جھوٹ بولدا ہے، ساڈی کتاب وچ تواڈا بھی تذکرہ موجود ہے۔ اینی گل کر کے تے نوجوان اپنی زبان تو پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ، ادھروں کلمہ پڑھ دے واہ میرے مالک تیریاں قدرتاں تو قربان جاواں، ادھروں کلمے دے الفاظ پورے ہوئے نے، ادھو ایندی زندگی دیاں ساواں پوریاں ہو گئیاں نے۔ ادھروں مسلمان ہویا ادھروں جناب جان نکل جاندی ہے۔ کنجا دے رہن والے ہو اس نوجوان نو نہ راتاں دا قیام کرنا پیا ہے، نہ دن دے روزے رکھنے پینے، نہ اس اللہ والے نو لمبیاں چوریاں نمازاں پڑھنیاں پیاں نے، نہ انو صدقات زکات ادا کرنی پئی ہے۔ محنت تھوڑی ہے پر رب نے جنت دی شکل اندر اجر بہتا عطا کر دیتا ہے۔ تو پتہ لگدا ہے کہ میرے آقا دا تذکرہ پہلیاں کتاباں دے اندر بھی موجود ہے۔ آؤ میں تانوں تھوڑا جنا اور اگے لے چلاں۔ میرے آقا دے بڑے پیارے صحابی جناب حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ اے مجوسی سن انہاں دا خاندان، اور میں پچھلے جمعے بیان کیتا سی کہ میرے آقا دے دنیا دے آن تو پہلا بہت سارے مذاہب پائے جاندے، عیسائی، یہودی، بت پرست، اگ دی پوجا کرنے والے مجوسی، تے سلمان فارسی دے جڑے گھر والے سن اے اگ دی پوجا کردے سن، مجوسی سن، تے اے سرمایہ دار سن، کھاندے پیندے گھر دے سن، لاڈلے سن۔ ایک دن اپنے گھروں باہر نکلے جا گرجے ور جاندے نے، عیسائیاں دا گرجا ہے تے انہاں دی عبادت ویکھی، انہاں دی عبادت پسند آئی، پھر انہاں دے بن کے رہ گئے تے وقت گزردا گیا۔ آخدے نے میں تواڈے وڈے مرکز جانا چاہنا وا، تواڈے وڈے پادریاں نو ملنا چاہنا وا، وڈے عالماں نو۔ انہاں نے کہا جناب ٹھیک ہے چلے جاؤ، شام دے علاقے دے اندر ساڈے وڈے مراکز موجود نے۔ خیر
جناب سلمان فارسی شام دے علاقے دے اندر پہنچ جاندے نے، اوتھے جا کے پادریاں دے نال ملاقاتاں ہوئیاں، ایک نہ ہوئی کچھ دن ننگے او پادری دنیا تو چلا گیا ہے، انہیں جان لگیاں کہ آسی پھلاں کو چلا جا، انج کر دیاں دو تین پادری اپنی ہتھی نبھا بیٹھے، اے جناب فوت ہو گئے تے آخری ایک پادری بچیا، انہوں بھی کہن لگے جناب ہن جاپد ہے تہاڈا بھی ویلا اخیر آیا ہے، ہن مینوں کوئی اگلا راہ دسو۔ تے او پادری کہن لگا یار ہن مینوں تے روئے زمین تے میرے مذہب دا کوئی بڑا عالم نظر نہیں آندا، ہاں میں تیری ایک رہنمائی کر دینا وا کہ مکے دی سرزمین تو ایک نبی ہجرت کر کے آئے گا جن دا نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ موقع مل جائے نا ادھر دا رخ کر لی، مسئلے سارے حل ہو جان گے۔ جناب سلمان فارسی آندے نے میں ادھر دا رخ کر لیا تے اے جناب ویک دے وکاندے غلامی دی زندگی اختیار کر چکے نے تے اے ایک یہودی دے غلام نے تے جا کے مدینے دے اندر انہاں نے پراؤ ڈھالے آئے، اوتھے جا کے ایک یہودی دے غلام بن گئے نے۔ آندے نے میرے یہودی دا ایک باغ سی کھجوراں دا، میں اوتھے کام کرنا سا تے ایک دن میں ٹہنی تے کھراواں پھل لان واسطے میرا مالک جلدی نہ آیا اور آگے مینوں آندا ہے او سلمان میں سنیا کہ مکے وچوں ایک بندہ قبا بستی آیا اور مدینے آ رہا ہے ہجرت کر کے، جیڑا اپنے آپ نو اللہ دا نبی اخواندا ہے، نام ہوندا محمد صلی اللہ علیہ وسلم۔ آندے نے میرے جلدی نال کان کھرے ہوئے، میں جلدی نال تھلے اتریا، میں آ کے پوچھیا یار کیندی گل کرنا ہے؟ ہائے آندے نے میرے مالک نے میرے منہ تے زوردار تھپڑ ماریا، ہائے غلام دی بھی کی زندگی۔ آندے نے تینوں کی لگے تو جا کے اپنا کام کر۔ مالک چلا گیا ہے، آندے نے مینوں تے سوجی گئی سی تے میں کام تو فارغ ہویا تے جس والے مینوں پادری نے کہا سی کہ او نبی جدوں تو انہوں پا لویں اس نبی دے اندر تین نشانیاں ویکھ لویں۔ نمبر ایک، او نبی صدقہ نہیں کھائے گا، آل رسول تے صدقہ جائز نہیں۔ بلکہ مینوں یاد آیا انج ایک دن حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما جلدی نال آئے نے، کھجوراں دا ڈھیر لگا ہے، آ کے کھجورا پکڑ کے منہ وچ پا لیندے نے۔ میرے آقا نے جلدی نال اپنی انگلی انہاں دے منہ وچوں پا کے کھجورا باہر کڈ لیاں۔ آقا فرماندے نے پیاریو تانوں پتہ نہیں آل رسول تے صدقہ جائز، آل رسول تے صدقہ جائز نہیں۔ ہن اج کل دے حالات دے اندر اے جناب بندہ اپنے آپ نو سید بھی اخواندا ہے، اے جناب سید بادشاہ اخواندا ہے، اور حالت کی ہے کہ تمری ٹگا ٹگا بساں بازاراں دے اندر اے جناب لوکاں کولوں منگ کے کھاندا ہے، اور اے آندا میرے تو وڈا مسکین ہی کوئی نہیں، اے اپنے آپ نو سید اخواندا ہے، اینو کھلاں بھی دے دیو، اینو صدقے بھی دے دیو، حالانکہ آل رسول تے صدقہ جائز، آل رسول تے صدقہ جائز نہیں۔ او پادری نے دسیا کہ اس نبی دی پہلی نشانی یہ ہے کہ او نبی صدقہ نہیں کھائے گا۔ کہ نمبر دو، او نبی نو کوئی ہدیہ دیو گے، تحفہ دیو گے تے قبول کر لے گا۔
تے نمبر 3 اس نبی دے پیچھے کندھیاں دے درمیان مہر نبوت ہوئے گی۔ جناب سلمان فارسی آندے نے میں جلدی نہ فارغ ہویا، کھجوراں لے کے قباء بستی دے اندر چلا گیا تے جا کے کھجوراں پیش کی دیاں، حضور مکے چو آئے ہو تے اے میں کھجوراں لے آیا ہاں صدقے دیاں کھا لو۔ تے میرے آقا فرماندے نے صحابیو اے کھجوراں تسی کھا لو، محمد صدقہ نہیں کھایا کردا۔ پہلی نشانی پوری ہو گئی۔ جناب سلمان فارسی آندے نے میرے دل نو سکون ہویا، اطمینان ہویا کہ او اتنا لمبا سفر جیرا میں کر کے آیا لگدا ہے ہن پورا ہو چلے ہے۔ تے جناب سلمان فارسی اگلے دن پھر آئے تے آ کے پھر کھجوراں پیش کی دیاں، حضور میں اس دن کھجوراں لے کے آیا سا تے پتہ لگ گیا تسی صدقہ نہیں کھاندے، اے میرے والو گفٹ قبول فرماؤ، تحفہ ہدیہ۔ میرے آقا نے خود بھی کھادیاں تے صحابہ نو بھی کھلائیاں۔ ہن جناب سلمان فارسی آندے نے 2 نشانیاں پوریاں ہو گئیاں، تیسری ایک نشانی رہ گئی ہے۔ آندے نے میں اللہ دے نبی دے پیچھے پیچھے جا رہا ہاں تے لگدا ہے اللہ دے نبی نے بھی میری بے چینی نو محسوس کیتا۔ میرے آقا نے جلدی نال اپنی نبوت والی چادر نو پیچھے ہٹایا تے میں ویکھیا آپ دے کندھیاں دے درمیان مہر نبوت ذرا ابھری نظر آئی تے چمکدی نظر آئی۔ واہ سلمان تیری قسمت دے کیا کہنے، آندے نے میں اللہ دے نبی دی مہر نبوت اپنے بول رکھ دیتے نے، نال جناب سلمان فارسی چمی جاندے نے تے نالے روئی جاندے نے تے نال ہی میرے آقا دے صحابہ دیاں اکھاں وچوں بھی آنسو ڈگ پے نے تے فوراً جناب سلمان فارسی پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ جناب سلمان فارسی نے پتہ اے لگا کہ میرے آقا دا تذکرہ پہلیاں امتاں دے اندر ہو رہا ہے اور پہلیاں کتاباں دے اندر ہو رہا ہے۔ ہن اس نبی دی آمد ہے جس نبی دے بارے قرآن اعلان فرما رہے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ المفلحون۔ فرمایا او نبی ان دنیا تے آ رہا ہے کہ جس نبی دا تذکرہ تورات اندر ہے اندہم فی التورات والانجیل جس نبی دا تذکرہ انجیل دے اندر ہے یامرہم بالمعروف وینہاہم عن المنکر اور نبی کردہ کیے نیکی دی دعوت دیندہ دے برائی کو روک دائے
اور او نبی کردہ کیے وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ۔ او نبی حرام تے حلال دا فرق دس رہا ہے۔ میرے آقا اس دنیا تے آئے نے، آپ نے آ کے اے بندی دے بوجھ، اے تکلیف دے بوجھ ساڑھے کولو آ کے اتارے نے، اور کیرے بوجھ آ کے نبی نے اتارے نے کہ لوکی پوجتے پیسن کبرانو نالے حجرانو نالے شجرانو اینا در در دے بچاریانو سونا ایک در دے جو کان آیا کائنات دا بھن کے امام آیا۔ میرے آقا نے آ کے بوجھ لائے نے، رسم و رواج دے بوجھ آ کے میرے آقا نے اتارے نے۔ اور لوگوں ایویں نہ پھریا کرو کہ جناب فلانے دامن دا بھر لو، فلانے پیر جی دا دامن بھر لو، فلانے نو پیشوا مان لو تے اس گدی والے دا دامن بھر کے جنت وچ چلے جاؤ گے۔ مینوں رب ذوالجلال والی کرام دی قسم ہے، آسمان دے نیلے چادلے اور زمین تے میں قسم اٹھا کے کہہ رہا ہوں، او لوگوں اہل حدیث دی دعوت ہے، اگر تانوں پوری دنیا تے مرشد ملے گا، مرشد ہادی ملے گا تے آمینہ دا لال ملے گا۔ اے او نبی ہے کہ جیندہ دامن بھر کے رب دا جنت ملے گا، ان دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ ان میرے آقا مکے دے اندر پیدا ہوئے نے، بی بی آمینہ دے کار آئے، اور کہنے والے نے بھی بڑی پیاری محبت دا کیمرہ فٹ کیتا ہے۔ اندہ مکے چن چریا جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، راؤ بولیا جاندیا رائیا نور، سونا گلی باغ بہشت دخان آیا، اور گوتے خان بحر ظلمات اندر باؤں بھر سونا بنے لان آیا۔ اور گل سن لو مینو دیو مبارکاں آن لوگو، او میرے سدے نصیب جگان آیا۔ میرے آقا بی بی آمینہ دے گھر پیدا ہوئے نے، تے ماں جی نے میرے آقا دا چہرہ ویکھے آئے، کتے ماں جی میرے آقا دا چہرہ ویکھ کے خوش ہو جاندیاں نے، کتے بی بی آمینہ اپنے شوہر دیاں جدائیاں بھی ستاندیاں نے، تے ماں جی آمینہ دے اکھاں دے گوشے بھج جاندے نے۔ تے مکے والے نے جا کے جناب میرے آقا دے دادا عبدالمطلب نو جا کے خوشخبریاں دی دیاں، اور عام حالات دے اندر اینی خوشی نہ ہوندی، اے تے اپنی جگہ خوش ہو رہے نے۔ انہوں کی پتہ ہے کہ کون آیا ہے، صرف اینا ہی پتہ ہے کہ سردار عبدالمطلب دا پوتا پیدا ہویا ہے۔ اینا جا کے میرے آقا دے دادا عبدالمطلب نو خوشخبریاں دی دیاں، اے سردار عبدالمطلب او چیریاں عبداللہ دیاں سکیاں ٹہنیاں سن، ان رب نے دوبارہ ہریا بھریاں کر دیتا ہے۔ او جینا تے خزا چھا چکی سی، آج اونا دے بہار آ گئی ہے، تیرے وال پوتا پیدا ہویا ہے۔ سردار عبدالمطلب بھی جلدی نال جا کے ویکھ دینے نا، تے میرے آقا اپنی زندگی دے ایام گزار رہے نے، اور مکے عرب دا خصوصاً علاقہ جیرا ہے، اوتھوں دے رواج دے مطابق اردہ گرہ تو دائیاں آندیاں،
تے آ کے بچیاں نو لے جاندیاں اور 2 سال تک دودھ پلاندیاں اور کنجا دے رہن والے ہو تسی جاندے ہو اے پنڈاں دا علاقہ گاؤں جڑے نے انہاں دی جیڑی بھی زبان ہوئے اے جناب عربی ہوئے اردو ہوئے فارسی پنجابی اے ذرا ٹھیٹھ ہوندی ہے تے انجینا دائیاں لے کے چلے جاندیاں تے اے جیڑا ایک قافلہ تر پہ آئے مکے والا ہے دائیاں دا ایک مختصر جہا قافلہ ہے تے ایک قافلے دے اندر ایک ایسا بھی جوڑا موجود ہے نام دے شوہر دا حارث ہے تے بیوی دا نام حلیمہ ہے اینا مکے وال جان دا رخ کر لے آئے ایک کمزور جی گدی ایک کمزور دی جاچی اینا تے نالے اے جناب ایک ٹولا تور پہ آئے تے دائیاں ویکھ دیاں نے حلیمہ دی ڈاچی جیری ہے اے ہولی ہولی آ رہی ہے تے دائیاں نے ایک دفعہ 2 دفعہ انتظار کیتا اور جان دے او نہ کنجا دے رہن والے او بھاسی آخ دینے نا مشکر ویلیاں تے یاری یاریاں چھڑ جاندے نے اوکے ویلیاں تے رشتہ داریاں چھڑ جاندے نے آندے نے نا اوکے ویلیاں تے بندے دا اپنا سایہ بھی ساتھ چھڑ جاندا ہے تے اینا دائیاں نے کی کیتا ہے آندے نے کنی کو دیر اندہ انتظار کرانگیاں تے دائیاں چیریاں نے مکے والن آ گئیاں نے تے ماں جی حلیمہ ہولی ہولی ماں جی حلیمہ ہولی ہولی آ رہیاں نے تے دائیاں نے آ کے مکے دے اندروں سارے بھرے کرانے آندے کھاندے پیندے کارے انہاں دے بچے اٹھا لینے تے میرے آقا دے گھر بھی آئیاں نے آ کے دروازہ کھٹکھٹایا اے آمینہ سنے ہیں تیرے گھر بھی بچہ موجود ہے ماں جی آخدیاں نے بچہ موجود پر ہے یتیم ہے بچہ موجود ہے پر ہے یتیم ہے ایک آئی چھڑ کے چلی گئی دوسری آئی چھڑ کے چلی گئی تیسری آئی چھڑ کے چلی گئی کنجا دے رہن والے او باسیون اس ماں دے دل تے کی گزر دی ہوئے گی کہ جنو جس بے بچے نو دائیاں یتیم چھڑ کے جا رہیاں نے تے عرشاں تو آواز آندی ہے اے آمینہ پریشان نہ ہوئی دل چھوٹا نہ کری اے آپ چھڑ کے نہیں جا رہیاں اسی آپ اپنے نبی نو بچا رہے ہیں اینا دی گود اس قابل ہی نہیں کہ اینا دی گود دے اندر میرا نبی پلے تے ماں جی حلیمہ جلدی نال مکے آئیاں ویکھیا بچے ساریاں دائیاں لے کے چلے گئیاں نے ایک کو گھر رہ گیا ہے کسی نے دسیا آمینہ دے گھر بھی بچہ موجود ہے واقعہ مختصراً ماں جی حلیمہ جلدی نال گئیاں جا کے دروازہ کھٹکھٹایا فرمایا آمینہ سنیا تیرے گھر بھی بچہ موجود ہے فرماندیاں نے ہاں ہاں بچہ موجود ہے پر ہے یتیم ہے تے آندیاں نے میں اپنے خاوند دے نال مشورہ کر لواں اور عقل مند بیبیاں سیانیاں بیبیاں خود سر ہوندیاں عقل مند بیویاں خود سر نہیں ہوندیاں او خاوند نو چڈو نہیں بنائی رکھ دیاں تو تے ہے ہی چڈو ہے اے جناب چاہیدہ خاوند نو عورت دی عزت کرے تے عورت نو چاہیدہ خاوند دی عزت کرے خیر جلدی نال مشورہ کیتا حارث ایک بچہ ہے پر ہے یتیم ہے آندے نے چل جا جیویں دا وی ہے جلدی نہ لے آیا تے ماں جی حلیمہ جا کے نہ آمینہ نو آندیاں نے آمینہ لیا بچہ دے وقار اور جان دے او کنجا دے رہن والے او باسیو انج ماں جی نے میرے آقا دے چہرے تو کپڑا ہٹایا ہے انج لگتا ہے کہ جے میں 14ویں رات دا چن پیا چمکدا ہے
میرے آقا نو جلدی نال ماں حلیمہ نے لے آئے تے انہاں دا خاوند بار انتظار کر رہا ہے، پریشان ہے، پتہ نہیں کچھ لبدا بھی ہے کہ نہیں، تے دوروں ہی آواز دے کے آندا ہے حلیمہ سنا کچھ لبائی کہ نہیں، تے ماں جی آندیاں نے وے کرما والیا کچھ نہیں، سب کچھ ہی لب گیا ہے، اور ایک کون آیا آج دنیا اندر ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر یارو عجب بہار آیاں تے جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں تے آزم لال حلیمہ لے گئی، آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مال دیاں رہ گئیاں دائیاں۔ واقعہ مختصر ٹائم ہو گیا ہے تے جناب 2 سال دودھ دی مدت ہے، اسلام تو پہلا بھی عرب دے اندر وہی مدت سی، ان اسلام نے بھی یہی مقرر فرمائی ہے۔ خیر 2 سال پورے ہو گئے تے ماں جی نے آ کے فرمایا آمینہ میرے محمد نو چھڈنوں دل نہیں کردا، اگر اجازت دینی ہے میں کوئی 4 دن ہور رکھ لواں، پھر جاندیاں نے 4 دن رکھ کے پھر واپس آ جاندیاں نے۔ واقعہ مختصر ہے تے ماں جی آمینہ دی گودی دے اندر میرے آقا کھیل دینے پہ، میرے آقا اپنی زندگی دے ایام گزارے نے تے ایک دن ماں جی دے دل وچ آئیاں میرے لال تو اپنے باپ دا سایہ تے نہیں ویکھیا، چہرہ تے نہیں ویکھیا، چلنا میں تینوں تیرے باپ دی قبر وکھا لے آواں۔ تے ماں جی نے سردار عبدالمطلب کولوں اجازتاں طلب کیتیاں تے مختصر جہا قافلہ انج مدینے وال جا رہا ہے تے جا کے مدینے دے اندر میرے آقا نے اپنے والد دی قبر ویکھی ہے، جاندے ہو نہ کنجاتے واسیو اس بچے دے دل تے کی گزردی ہوئے گی، اج دنیا تے آیا نہیں، باپ دا سایہ پہلا ہی دنیا تو چلا گیا ہے تے آج 6 سال دی عمر ہے تے آج اپنے باپ دی قبر تے کھڑا ہے۔ خیر میرے آقا نے اپنے والد دی قبر ویکھی اور ماں جی آمینہ 1 مہینہ اپنے پیکے ریاں نے مدینے دے اندر تے ہونا جان دا ارادہ کیتا تے ماں جی دی طبیعت راستے دے ہوتے ابوا مقام تے خراب ہو جاندی ہے، اور ماں جی نو کی پتا سی کہ جس یتیم نو اندے باپ دی قبر وکھان واسطے لے آئیاں ان اس بال نو دوریاں یتیمیاں دے صدقے سہنے پینے نے۔ ماں جی آمینہ دی طبیعت خراب ہو جاندی ہے اور اینا دی لونڈی ایمن طرح طرح دیاں خدمتاں کر دیئے، یار کیرا کوئی اوتھے سینئر ڈاکٹر موجود ہونگے۔ خیر ماں جی آمینہ نو اس طرح لگدا ہے کہ زندگی دیاں ساواں وفا نہیں کر سکدیاں تے ماں جی نے اپنے بیٹے محمد نو جلدی نال سینے لایا، کدی میری ماں آمینہ اپنے میرے آقا دا چہرہ چوم دیاں نے، کدی متھا چوم دیاں نے تے آندیاں نے مکہ دور تے دور مدینہ تے خیشان خبر نکائی ویچ پردیس مقدر والی بات برابر ہوئی، چور چلی میں ویچ پردیساں بال یتیم نمانا کون مقدر مورن والا ہاتھ غالب حکم ربانا،
میرے بیٹے محمد ویکھنا مینو نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ تے ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا میرے آقا دا متھا چوندیاں نے ماں آمینہ تے نال ام ایمن نو بھلا کے آندیاں نے ام ایمن میرے لال دی انگلی پھڑ لے تے جا کے اندے دادے دے حوالے کر دویں انہوں میرے والو جا کے ترلا کرنا منت کرنا سردار جی اے دورا یتیم ہے ہن انہوں ماں آمینہ دا پیار بھی تساں دینا ہے میرے آقا جا رہے نے مکے دے اندر سردار عبدالمطلب روزانہ بے چینی دے نال مکے دے اندر باہر نکل دے نے اللہ خیر ہوئے میری آمنہ نظر نہیں آ رہی میرا محمد نظر نہیں آ رہا سردار عبدالمطلب جو ویکھ دے نے تے دور ہی میرے آقا تے نال ام ایمن نے میرے آقا دی انگلی پکڑی ہے جان دے ہو نہ کنچا دے ہو باسیو یتیمہ دیتے اگئی ساس کے جان دے ہو کنجا دے ہو باسیو یتیمہ دیتے اگئی ساسو کے ہوندے نے کوئی محبت پری گود مل جائے کوئی محبت پری شفقت مل جائے میرے آقا نے اج دور ہی اپنے دادا نو ویکھے تھے اج جلدی نال جا کے میرے آقا دے گلے میرے آقا اپنے دادا عبدالمطلب دے گلے لگ جاندے نے یار کنجا دے ہو باسی ہوئے میرے آقا اس دنیا تے آئے نے یار او عظیم انسان کہ جیرا دنیا دے اندر زندگی گزار رہے آئے 4 سال دی عمر 6 سال دی عمر اجے دنیا تو آیا ہے تے باپ دا سایہ ویکھنا نصیب نہیں ہویا 6 سال دی عمر ماوی جدائیاں دے کے چلے جان دیئے 8 سال دی عمر نو پہنچ دے نے دادا بھی دنیا تو رخصت ہو جاندہ ہے پر او عظیم انسان ہے دنیا تے زندگی گزار رہا ہے جن دے بارے قرآن اعلان کر رہا ہے علم یجد کا یتیم فآوا فرمایا سونے اساں توانو یتیم پایا پھر توانو اساں جگہ عطا کی دی اللہ کتھے جگہ عطا کی دی فرمایا قیامت دیاں دیواراں تک لوگ آندے رہن گے تہاڈا کلمہ پڑھدے رہن گے اور میں مومناں دے دلاں دے اندر سونے توانو جگہ عطا کر دیتی ہے